اس ٹائم شاکر صاحب نے ایہہ لکھیا ہائی۔ اچھا۔ لیکن شاکر صاحب نے آکھیا کہ میں جھنگ دے دو شاعراں توں اج تک متاثر ہاں، ہک عابد تمیمی صاحب توں، ماشاءاللہ، اور دوآ ساجد امن۔ کیا بات ہے دوستو، تسی امن صاحب دی ایہہ گل سنی ہے کہ ایہہ شاکر شجاع آبادی صاحب دے کمنٹس ہن، انہاں دی رائے ہائی کہ جھنگ دی دھرتی تے سارے شاعر ہن، اچھے شاعر ہوسن، لیکن شاکر صاحب نوں جیہڑے دو شخصیات پسند آئیاں ہن، انہاں دے وچ ہک عابد تمیمی صاحب مرحوم، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام دیوے۔ آمین۔ تے دوسرے ساڈے سامنے بیٹھے ہن ساجد امن صاحب، جیہدے واسطے ایہہ سنہری الفاظ شاکر شجاع آبادی صاحب فرمائے ہن۔ فیر انہاں مینوں آکھیا، "یار، تیری کتاب چھپاونی۔" میں کہیا، "میرے کول اتنا پیسہ ہی نہیں ہے۔" اس آکھیا، "نہ کتاب، پیسے دی ضرورت ہے، اچھا، کلام دی صرف ضرورت ہے۔" تے رات نوں میں کمپوزنگ کریندا ہوں، انارکلی بازار، اردو بازار کدی کریندے ہاسے، کدی انارکلی جا کے کریندے ہاسے۔ اچھا۔ پہلا جیہڑی اشاعت آئی، اوہ 1000 کتاب لکھی گئی۔ ہاں۔ وسدا ساون کتاب دا ناں ہے۔ وسدا ساون۔ جی ہاں، اچھا، اچھا۔ تے اوہدے بارے ہاشمی صاحب، شاکر شجاع آبادی صاحب، قمر قتالپوری صاحب، تے اوہدا دیباچہ لکھیا ہائی، اوہ انہاں خیالات منظور حسن سوختہ صاحب نے۔ اچھا۔ اور سوختہ صاحب نے ایہہ لکھیا، میرے واسطے بڑا اعزاز ہے۔ Welcome to یاراں دے شو۔ اتنا اچھا شاعر ہے، تے پہلے ناں شاں سنے ہوئے، ساڈے علاقے چ ہی آندے ہن۔ اچھا۔ انہاں دا ناں، چک سوم وچ گھر وی ہائی۔ اچھا۔ فیر انہاں مینوں آکھیا، "یار، تیری کتاب چھپاونی۔" میں کہیا، "میرے کول اتنا پیسہ ہی نہیں ہے۔" اچھا۔ مینوں پتہ ہی نہیں نا، میں کی کرنی چھپا کتاب۔ اچھا۔ اس آکھیا، "نہ کتاب، پیسے دی ضرورت ہے، اچھا، کلام دی صرف ضرورت ہے۔" اچھا۔ اوہ مڑ اوتھے ٹھیکیدار ہوندے ہن لاہور۔ اچھا۔ ہن تاں فیکٹری دے مالک ہن۔ اچھا۔ اوہ جی مینوں اوتھے لے گئے۔ تے رات نوں میں کمپوزنگ کریندا ہوں، انارکلی بازار، اردو بازار کدی کریندے ہاسے، کدی انارکلی جا کے کریندے ہاسے۔ اچھا۔ تے کمپوزنگ ہوندی ہے، میں کول بیٹھا ہوندا، میں غلطیاں دی جیہڑی ہوندی ہے۔ ہاں جی، بالکل۔ اس دے بعد تے کوئی دیواراں لگی تے کمپوزنگ مکمل ہوئی۔ اچھا۔ اوہدے جتنے پیسے ہن، اخراجات ہن، سارے چوہدری صاحب ادا کیتے۔ اچھا، انہاں ادا کیتے۔ جی، اوہ صحیح۔ مہربان ہن، میرے بڑے دوست ہن۔ انہاں اوہ ادا کیتی، نہ کہ انہاں اوہنوں ادا کیتی، بلکہ انہاں مینوں وی اس دا پیسہ ہے۔ واہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ مڑ اوہ کلام میرا تقریباً پہلا جیہڑی اشاعت آئی، اوہ 1000 کتاب لکھی گئی۔ ہاں۔ وسدا ساون کتاب دا ناں ہے۔ وسدا ساون۔ جی ہاں، اچھا، اچھا۔ تے اوہدے بارے ہاشمی صاحب، شاکر شجاع آبادی صاحب، قمر قتالپوری صاحب، تے اوہدا دیباچہ لکھیا ہائی، اوہ انہاں خیالات منظور حسن سوختہ صاحب نے۔ اچھا۔ اور سوختہ صاحب نے ایہہ لکھیا، میرے واسطے بڑا اعزاز ہے کہ اس نے آکھیا، اس عمر دا اور اس سوچ دا شاعر ساڈے حسن بڑے شاعر ہن، پہلے وی بڑے ہن۔ ہاں۔ لیکن ساڈے جھنگ دی زمین تے ساجد امن میرے واسطے بڑا اعزاز آہی۔ ماشاءاللہ، کیا بات ہے، مطلب کیونکہ سوختہ ایک بہت بڑا شاعر ہے۔ بہت بڑا شاعر۔ اور اس نے ایہہ گل کیتی ہے۔ کیا بات ہے۔ اور اس ٹائم شاکر صاحب نے ایہہ لکھیا ہائی، حالانکہ اس ویلے میرا بچپن ہائی۔ اچھا۔ لیکن شاکر صاحب نے آکھیا کہ میں جھنگ دے دو شاعراں توں اج تک متاثر ہاں، ہک عابد تمیمی صاحب توں، ماشاءاللہ، اور دوآ ساجد امن۔ کیا بات ہے دوستو، تسی امن صاحب دی ایہہ گل سنی ہے کہ ایہہ شاکر شجاع آبادی صاحب دے کمنٹس ہن، انہاں دی رائے ہائی کہ جھنگ دی دھرتی تے سارے شاعر ہن، اچھے شاعر ہوسن، لیکن شاکر صاحب نوں جیہڑے دو شخصیات پسند آئیاں ہن، انہاں دے وچ ہک عابد تمیمی صاحب، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام دیوے۔ آمین۔ تے دوسرے ساڈے سامنے بیٹھے ہن ساجد امن صاحب، جیہدے واسطے ایہہ سنہری الفاظ شاکر شجاع آبادی صاحب فرمائے ہن۔ اور ایہہ امن صاحب بڑا اعزاز ہے کہ اتنے بڑے شاعر ساڈے اس برصغیر دے شاکر شجاع آبادی صاحب، کہ انہاں تہاڈی ایہہ تعریف کیتی اور تہاڈے کلام نوں انہاں پسند کیتا ہے۔